وکھرے ہو گیا لیکن ہندوازم پھر بھی ساڈے اندر ساڈے منڈیاں دے ڈائلاگ انہاں والے ساڈے بچیاں دی وضاحتاں انہاں والیاں ساڈے گھراں دے وچ گانے انہاں دے چلدے پے نے کادی آزادی چکی پھرنے ہاں کی آزاد ہے نہ تیرے بچے آزاد نے اور نہ تیریاں بیٹیاں آزاد نے تیرے کل تہذیب اج اتھوں دی ہے تیرے کل تمدن اتھوں دا ہے تیری غیرت کتھے چلی گئی شرم کتھے چلا گیا حیات برم دا جنازہ نکل چکیا ہے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اور جدو تیرے کل تہذیب اپنی نہیں تمدن اپنا نہیں آج ساڈا نوجوان گانے انہاں تے گاندے کٹنگ انہاں والی کرواندے لباس انہاں والا پہندے آج دی عورت اپنے جسم تے لباس بھی انہاں والا پسند کر دی ہے آج دا نوجوان اپنے بیڈروم دے اندر تصویر انڈیا دی کنجری دی پسند کر دے آج دا شاپنگ سینٹر والا اپنی دکان تے فوٹو انڈیا دی کنجری دی لٹکان دے اور تو آج بھی غلام ہے آزاد تو کتھوں ہو گیا اسی آج بھی غلام جاؤ بازاراں چ ویکھو فوٹو آج بھی انڈیا دیاں کنجریاں دیاں لگی کوئی جتیاں دی دکان بنائی بیٹھا ہے وہ بھی فوٹو کنجری دی لائی بیٹھا ہے کوئی کپڑے دی دکان پائی بیٹھا ہے وہ بھی فوٹو انڈیا دی کنجری دی لائی بیٹھا ہے آزاد کتھے تو غلام ہے تیرے دماغ غلام ہے تیرا دل غلام ہے تیریاں نسلیں غلام ہوئیاں پئیاں اتنی دیر تک اپنا اخلاق نہیں بدلو گے آزاد کیویں ہوو گے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاعلم انه لا الہ الا اللہ واستغفر لذنبك وللمؤمنین والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چند ہووے تے کوڈی مل نہیں ہوندا خدا اگے پھامیں قارون نالوں دولت مند ہووے
تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے۔ او یارو رب نے انہوں پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، آج دی گفتگو دا عنوان امانت داری ہے، اور امانت دے کئی ایک درجات نے، امانت دیاں کئی ایک قسماں نے۔ امانت دا سب تو افضل ترین درجہ وہ امانت ہے جڑی اللہ دی طرفوں ساڈے کول موجود ہے، یعنی جو چیز اللہ اپنے بندے نو دیوے عطا کرے وہ اللہ دی طرفوں بندے کول امانت ہے، اور اللہ دی عطا کردہ سب تو بڑی امانت دین اسلام ہے۔ فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، اسیں اپنی امانت نو پہاڑاں دے اور زمین و آسمان دے سپرد کیتا، مگر انہاں اس امانت دا ذمہ اٹھان تو انکار کر دیتا، معذرت کر لی۔ فَحَمَلَهَا الْإِنسان، ساڈی اس امانت دا ذمہ انسان نے اٹھایا، یعنی دین اسلام اللہ دی طرفوں ساڈے کول امانت ہے، اور اللہ دیاں نعمتاں بھی اللہ دی امانت نے، اور اللہ دیاں نعمتاں دے وچوں ایک بڑی نعمت اے وطن ہے، اے ملک ہے، یہ بھی اللہ دی امانت ہے۔ سانو اپنے وطن واسطے، اپنے ملک واسطے اونا ہی مخلص ہونا چاہیے جنہ اسیں اپنے 5 مرلے 10 مرلے 20 مرلے گھر نال مخلص ہاں۔ سانو اپنے ملک واسطے بھی انجی دعا کرنی چاہیے ہے جویں اسیں اپنے گھر لئی دعا کرنے ہاں۔ سانو اپنے ملک دی بھی حفاظت انجی کرنی چاہیے ہے جویں اسیں اپنے گھر دی حفاظت کرنے ہاں۔ اسی نہیں چاہتے کہ ساڈے گھر دی دیوار پھلان کے کوئی دشمن اندر آ جائے، ایویں سانو چاہیے ہے کہ اسی اے بھی نہ پسند کریے کہ ساڈے ملک دیاں سرحداں کراس کر کے کوئی دشمن ساڈے ملک اندر آ جائے۔ جویں ساڈے گھر دے اندر بیوی ہے، بیٹیاں نے، بیٹے نے، اور انہاں دے درمیان اختلافات بھی نے، جھگڑے بھی نے، لڑائیاں بھی نے۔
بیٹا بیٹے نہ لڑ پیا، بیٹی بیٹے نہ لڑ پئی، کدی بیٹا ماں نہ لڑ پیا، کدی ماں بیٹی نہ لڑ پئی، کدی بیٹے باپ نہ لڑ پے۔ اسی انہاں لڑائیاں تے جھگڑیاں دے اندر اپنے بیٹیاں نو قتل نہیں کر دے، بلکہ اپنے بیٹے بیٹیاں نو بٹھا کے اس مشکل دا حل لبنے۔ بالکل اسی طریقے نال اس ملک اندر بھی سانو اپنے جھگڑے، اپنے اختلافات اور اپنے معاملات نو اس حد تک طول نہیں دینا چاہیے کہ اسی ایک دوسرے دیاں گردناں تک آ جائیے یا ایک دوسرے تے کفر دے فتویاں تک آ جائیے۔ جویں اسی گھر دے افراد مل کے مسئلے دا حل کرنے ہاں، ایویں سانو اپنے ملک دے رہن والے لوگاں دے نال اختلافات دا بہ کے حل کرنا چاہیے۔ اللہ سانو ایدی توفیق عطا فرمائے، سانو اللہ توفیق دے کہ اسی جویں اپنے گھر لئی دعا کرنے ہاں ایویں اپنے ملک لئی دعا کریے، کیونکہ ملک وچ امن ہوئے گا تے ساڈے گھر وچ امن ہوئے گا، ملک اندر برکت ہوئے گی تے ساڈے گھر اندر برکت ہوئے گی، ملک محفوظ ہوئے گا تے ساڈا گھر محفوظ ہوئے گا۔ اور اگر ملک وچ امن نہیں، ملک وچ برکت نہیں، ملک محفوظ نہیں، پھر میرے تیرے گھر وچ بھی امن نہیں ہو سکتا، میرے تیرے گھر وچ بھی برکت نہیں ہو سکتی، میرا تیرا گھر بھی محفوظ رہ سکتا۔ میرے محترم بھائیو، غور طلب بات اور توجہ والی بات یہ ہے کہ اے ملک جنوں پاکستان کیا جاندہ ہے، انہوں حاصل کرن والیاں جدو حاصل کیتا تے کس بنیاد تے حاصل کیتا۔ ایک گل ایڈی عام ہے کہ کسے بڑا تے بڑا رہ گیا، کسے بچے تو بھی ایک گل نہیں چھپی کہ ملک کس واسطے بنایا گیا، اے ملک کس واسطے بنایا گیا۔ میں ایک جملہ پڑھنا ہے، اگلا جملہ تسی آپ ہی بول دینا۔ ہر بندے نو پتہ ہے پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ۔ بچے کیا، بوڑھے کیا، جوان کیا، مرد کیا، عورتاں کیا، پینڈو کیا، شہری کیا، سب نو پتہ ہے کہ پاکستان لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی بنیاد تے بنایا گیا۔ اور یہ جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ، ایک قرآن پاک اندر ایکو جگہ تے آیا پورا کلمہ۔ ویسے تے کتے آیا لا الہ الا اللذی، کتے آیا لا الہ الا انتا، انجا ہے، لیکن لا الہ الا اللہ اے پورا جز ایکو جگہ تے آیا۔ وہ کیڑی جگہ ہے اور وہ کیڑی آیت ہے؟ آئیے ذرا اس آیت دے پس منظر تے غور کی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نو پہلے سمجھن دی اور پھر اس تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا فَعَلَمْ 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 أَنَّهُ لَا الہ الا اللہ فَعَلَمَ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاسْتَغْفِرْ لِذَنبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ
واللہ یعلم متقلبکم ومثواکم. اللہ اکبر. اللہ ہندر آیت دے ترجمے تے غور کرنا. فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ. اے میرے محبوب پیغمبر خود بھی جان لو، لوگوں بھی یہ بات دس دیو، آپ بھی ذہن اندر بٹھا لو، لوگوں دے ذہن اندر بھی گل پا دیو. میرا محبوب تسی بھی عقیدہ بنا لو، لوگوں بھی عقیدہ سکھا دیو. کیڑا عقیدہ؟ لا الہ الا اللہ. اللہ اکبر. اللہ مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، داتا بھی اللہ، غوث آدم بھی اللہ، لجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علی کل شیء قدیر بھی اللہ. اللہ اکبر. اللہ میں قربان جاواں، دستگیر بھی اللہ تے علی کل شیء قدیر بھی علی کل شیء قدیر بھی اللہ. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا ذرا. اللہ والا کی کہندا ہے؟ اللہ ہی علی کل شیء قدیر. یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا، کہن لگے یوسف دا کم مکیا. ایک بیڑا آیا، آئے بن کے فقیر. اللہ ہی علی کل شیء قدیر. اللہ اکبر. اللہ اے کلمہ جس کلمے دی بنیاد تے ملک بنے نا، او کلمے دا معنی بڑا پیارا ہے. لا الہ الا اللہ، بگڑی بنان والا اللہ، لیکن چمیکھا مارن والا اللہ. اللہ دی قسم ہے میں آزادی تحریک آزادی پاکستان دیاں کتاباں دا مطالعہ کر کے آیا ہاں، اور میں مطالعے وچ پڑھ کے آیا ہاں، اور لوگ بابے بزرگ جنہ او منظر دیکھیا او اے بات دستے نے اور کہندے نے ساڈے کن اس بات دے گواہ نے جدو بھی کسے جوان دی گردن تے آزادی پاکستان واسطے او دی گردن تے تلوار چل دی سی اور او جان پیش کردہ سی. جدو بھی کوئی بابا آزادی تی تحریک اندر شہید ہندہ سی، ہر مرن والا مرد وقت زبان چو اکو جملہ کہندہ جام دندہ سی، اور جملہ ایہی ہندہ سی کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. اس کلمے تے لوکاں جانا دیتیاں، اس کلمے تے عورتاں اپنے بچے قربان کیتے، اس کلمے تے خواتین دی عصمت دری کیتی گئی، اس کلمے تے جواناں اپنی جوانیاں قربان کر دیتیاں. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا. تے کلمہ کیڑا؟ لا الہ الا اللہ. دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ. لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی. اور 14 اگست والے دن ایک کلمہ پڑھن والے تانوں کاٹی دسے ہون گے، موٹر سائیکل دیاں بیسریاں کٹ کے جناب باں باں کر دے بڑے نظر آئے ہون گے، اپنے بیٹھک دے سامنے لا کے جناب ڈیک گانے چناندے بڑے نظر آئے ہون گے. میں حیران ہاں، اے پاکستانی قوم پتہ نہیں کدی غیرت مند ہے، ایڈی غیرت مند قوم ہے کہ اتے کار دے چنڈا پاکستان دے وچ گانا انڈیا دا لایا ہویا ہے. ایک قوم ایڈی کو غیرت مند ہے.
اللہ اکبر اللہ انج ہے کہ نہیں ہے بولو ہاں پلا چھت تے جھنڈا انڈیا دا تے چھت تے جھنڈا پاکستان دا تے گھر وچ کلچر انڈیا دا گھر وچ فلماں انڈیا دیاں گھر وچ گانے انڈیا دے تے زبان چو ڈائلاگ انڈیا دے ایڈی غیرت مند قوم تے ویکھی کدی نہیں اللہ اکبر اللہ اللہ دے فضل نال آؤ اسی غیرت مند ہاں اسی اپنے سینے تے بھی جھنڈا لا الہ الا اللہ دا لگا کے پھرنے ہاں ساڈا پرچم بھی لا الہ الا اللہ ساڈے سینے تے وچ بھی لا الہ الا اللہ ساڈا عقیدہ بھی لا الہ الا اللہ اور ساڈا جینا بھی لا الہ الا اللہ ساڈا مرنا بھی لا الہ الا اللہ ہے اسی صرف جھنڈے نہیں لا کے پھر دے اسی اس پاکستان دا نعرہ اصل نعرہ اپنے سینے دے وچ لے کے پھرنے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فعلم انہو لا الہ الا اللہ واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا یہ جڑی سورت ہے نا جے سورت دی میں آیت پڑھ رہے ہیں جہدے وچ کلمہ آیا ہے اے دا پاکستان دی آزادی نہ بڑا تعلق ہے ایک دن میں بیٹھ کے غور کیتا میں سوچیا تے مینوں بڑی عجیب گل سمجھ وچ آئی اے سورت دا نام جہدے وچ کلمہ آیا ہے لا الہ الا اللہ فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ اے آیت سورہ محمد دی کہ دی آیت سورہ محمد دی اور سورہ محمد جڑی ہے نا سورہ فاتحہ 1 نمبر سورت سورہ بقرہ 2 نمبر سورت اور سورہ آل عمران 3 نمبر اس ترتیب دے اعتبار نہ سورہ محمد دا نمبر ہے 47 کنا نمبر ہے 47 تے سورہ محمد دی آیتاں شروع کر دیئے نا تے اے جڑی آیت نا فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ اس آیت دا نمبر ہے 19 کنا نمبر ہے 19 تے پاکستان دی آزادی دا دن کیڑا ہے 1947 اللہ کیسا جوڑ رب نے جوڑیا کیسا مالک الملک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اس کلمے دا اور اس ملک دا جوڑ کیسا جوڑیا ہے سمجھ آوے تے پھر یہ نا اسی ہور بڑیاں سرچاں کرنے ہیں کوئی گونگلوہ تے کر رہا ہے کوئی گاجرہ تے کر رہا ہے کوئی مونجی تے کر رہا ہے کوئی چونے تے کر رہا ہے گھرے کادے تے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانم دراؤ فرمایا فَعَلَمَ أَنَّ
انہو لا الہ الا اللہ 1947 ہے، سورت دا نمبر 47 ہے، ایت دا نمبر 19 ہے، کی بن گیا 1947 بن گیا۔ اللہ اکبر، اللہ نے قربان جاما۔ توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا۔ اور اس گل تے غور کرنا کہ ملک کیوں لیا گیا، پاکستان جڑا اللہ دی امانت ملک ہے، یہ کس واسطے حاصل کیتا گیا، وجہ کیا ہے؟ کاروبار تے اوتھے بھی کر دے ساں، ایتھے بھی کرنے آؤ، دکانہ اوتھے بھی کھول دے ساں، ایتھے بھی کھولنے آؤ، کاشتکاری اوتھے بھی کر دے ساں، ایتھے بھی کرنے آؤ۔ وہ کیڑی وجہ ہے؟ جس وجہ تے ملک بنایا گیا، مار دے وجود اندر لے آمدا گیا۔ حضرات ذی وقار، پہلی وجہ ساڈیاں عبادتاں محفوظ نہیں سن، ساڈیاں عبادت گاواں محفوظ نہیں سن۔ مینوں ایک بابے نے گل سنائی، کیا لگا پتر مینوں چنگی طرح یاد ہے، اسی جدوں نماز پڑھیا کرتے سا ہندوستان دے اندر بھارت اندر، اسی نماز پڑھ دے تے ساڈے نماز پڑھ دیاں مرے جانور کتے مرے لیا کر کے ساڈے اگے سٹ دیندے سن ہندو، سانو نماز نہیں سن پڑھن دیندے۔ پتہ لگا ساڈیاں عبادتاں اور عبادت گاواں محفوظ نہیں سن، تا ملک پاکستان بنایا گیا، الحمدللہ ملک بن گیا اور ساڈیاں عبادت گاواں بھی بن گئیاں، سب کچھ موجود ہے۔ لیکن میں ایک بطور اصلاح گل کرنا چاہنا، میں بطور اصلاح گل کرنا چاہنا، ایسیاں مسجداں یہ ساڈے عمل دی کمی ہے کہ اسی اگے نماز پڑھ دے سا ہندوستان دی اندر تے جناب ہندو لیا کے مرے کتے سٹ کے ساڈیاں نمازاں خراب کر دیندے سن۔ پاکستان بن گیا، الگ ملک سانو اللہ نے دے دیتا، اللہ دی بڑی بڑی نعمت ملک آ گیا، لیکن اسی اپنے اندر تبدیلی واقع نہ کر سکے، اسی اپنے آپ نو بدل نہ سکے۔ ہن حالت اے کہ نماز بھی پڑھنے ہونے ہاں اور بعض دفعہ بازار دے گانے دی آواز مسجد دے وچ آ رہی ہوندی ہے، بعض دفعہ لنگن والے رکشے والے نے ایڈا تیز گانا چلایا ہوا ہوندا ہے کہ دی آواز سارے نمازیاں نو پریشان کر دی پئی ہوندی ہے، اور بعض دفعہ ساڈی جیب والا چودھری وہی بول پیندا ہے، او دے تے اسی انڈیا دا گانا لایا ہوندا ہے بطور ٹون تے، اور ٹون تے او گانا چل پیندا ہے۔ اور میں پوچھنا چاہنا، میں سوال کرنا چاہنا، عبادت چ لذت سانو اوتھے بھی نہیں سی ملدی، عبادت چ لذت سانو ایتھے بھی نہیں ملدی، دسو قربانیاں کاتوں دتیاں نے جے سانو لذت ایتھے بھی نہ ملے عبادت اندر؟ اوتھے ہندو پریشان کر دے سن، ایتھے انہاں دے گانے پریشان کیتی کھڑے نے۔ ملک تے بنا لیا، ذہن نہ بنا سکے، ملک تے الگ کر لیا، اپنی تہذیب الگ نہ کر سکے، اپنا تمدن الگ نہ کر سکے، اپنی ثقافت الگ نہ کر سکے، اور پاکستان تے آزاد کر لیا، لیکن پاکستانی اپنا دل آزاد نہ کر سکے۔ انج ہے کہ نہیں ہے؟ دسو خپل انج ہے؟ ایسیاں بے شمار مساجد نے، نماز ہو رہی ہوتی ہے فل آواز سے گانے چل رہے ہوتے، ننگن والا لنگ دے انہوں کوئی پرواہ نہیں بھی نماز پڑھنے والے پڑھ رہے نہ، بعض دفعہ ساڑی جیب دے ہی موبائل بولن لگ جاتے نہ، اتھے نماز چ سکون سی نہ اتھے سکون ہے۔ ملک کیوں بنایا؟ کاروبار تے اتھے بھی اسی کر دے ساں، دکانہ اتھے بھی سان۔ اللہ اکبر، اللہ تاں بنایا تاکہ سانو نماز اندر سکون آ جائے۔ آؤ میرے محترم بھائیو، اگر ملک لے لیا جے پھر ذہن بھی وکھرا بنا لو، اگر انہاں تو الگ ہو گیا پھر دل بھی اپنا انہاں تو آزاد کر لو، چھوڑو نہ دی تہذیب سانو نہیں چاہیے، کسے ہندو دی تہذیب سانو نہیں چاہیے، کسے سکھ دی تہذیب سانو نہیں چاہیے، بھارت دی تہذیب سانو نہیں چاہیے، انڈیا دی تہذیب اور سانو نہیں چاہیے ہندوستان دی تہذیب، سانو تہذیب چاہیے تے محمد رسول اللہ والی چاہیے ہے۔ ساڈے واسطے محمد رسول اللہ
تہذیب میرے پیغمبر دی، تمدن میرے پیغمبر دا، ثقافت میرے پیغمبر دی، حدیث میرے پیغمبر دی، سنت میرے پیغمبر دی، راج میرے پیغمبر دا، رواج میرے پیغمبر دا، تہوار میرے پیغمبر دا، زندگی پیغمبر دے طریقے دے مطابق گزار لے۔ سنت دا ثمر تینوں اور روز جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا۔ سنت دا ثمر تینوں اور روز جزا ملے گا۔ سوا محبت دی گل آ گئی، سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا۔ سنت دا ثمر تینوں اور روز جزا ملے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار غور کر دے جانا، خالق کائنات دا قرآن ہے، فرمایا فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَاسْتَغْفِرْ لِذَنبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ۔ اللہ اکبر، اللہ نمبر ایک تے دوسری گل، پہلے نمبر تے ملک تاں الگ بنایا، نہ ساڈیاں عبادتاں وچ لذت سی، نہ ساڈیاں عبادت گاواں محفوظ سن، تاں الگ ملک بنایا۔ تے نمبر دو، ساڈیاں عزتاں محفوظ نہیں سن، اللہ اکبر، تاں الگ ملک بنایا گیا۔ ساڈیاں خواتین نوں اسلام تے چلن نہیں سی دتا جاندا، کوئی عورت پردہ کر جو دے پردے دا مذاق اڑا جاندا، کوئی عورت برقع پہن دیو دے برقے دا مذاق اڑا جاندا۔ اللہ ایک رائٹر ہے جدا نام خواجہ افتخار ہے، انہیں کتاب لکھی ہے، اس کتاب دا نے نام لکھی ہے امرت سر جل رہا ہے، امرت سر جل رہا ہے، اس کتاب دا نے نام رکھی ہے۔ اور اس کتاب اندر انہیں ہندوان دی اس تہذیب دا ذکر کیتا ہے کہ جدو پاکستان بنن تو پہلا عورت کوئی اسلام دے اگر طریقے تے عمل کر دی ادھنا کی سلوک کیتا جاندہ، انہیں دہلی دا ایک واقعہ ذکر کیتا ہے، انہیں آکھا دہلی دی اندر ایک خاتون برقع پہن کر کے جا رہی ہے، ایک چوک اندر ہندوان دے چاند مستنڈے کٹھے ہوئے نے، انہاں کی کیتا اس خاتون نو پکڑیا اور پکڑ کر کے جناب دے برقے دے ہوتے تیل ڈالیا، تیرول ڈالیا یا مٹی دا تیل ڈالیا، ڈال کے برقے سمیت اس عورت نو جلا دیتا، اگلا کر کے اس عورت نو راہ کر دیتا۔ حضرات ذی وقار پتہ لگا ساڈیاں خواتین جڑیاں نے اسلام تے عمل نہیں سن کر سکدیاں، تا ملک وکھرا بنایا گیا۔ ایک ملک ہوئے گا اوتھے بنت حوا برقع پہن کے چلے گی، ایک ملک الگ بناواں گے اوتھے میری بیٹی محفوظ رہے گی، مکمل پردے دے اندر، مکمل غیرت دے اندر، مکمل حیا دے اندر۔ واللہ میں ہاتھ بن کے سوال کرنا چاہنا فیصلہ آبادیہ اور کل ہندوستان دے اندر برقے دا مذاق اڑایا جاندا سی، تا ملک وکھرا بنایا۔ میں پوچھنا چاہنا کیا آج برقے دا مذاق نہیں اڑایا جا رہا؟ کیا آج پردے دا اس ملک اندر مذاق نہیں اڑایا جا رہا؟ کچھ سال پہلا ایک قانون بنایا گیا کہ جڑی عورت جڑی لڑکی پردہ کر کے سکارف پہن کے آئے گی انہوں 5 مارکس زیادہ دیتے جان گے۔ بڑیاں کھپ پائی، بڑیاں روڑا پایا، یہ کیا تماشا ہے؟ یہ پردہ کی تماشا ہے، کتے پردے نو تماشا کیا جا رہا ہے، کتے برقے دا مذاق اڑایا جا رہا ہے، کتے عورتاں بینر چوک کے جسم دی میرا اور مرضی بھی میری دے نعرے لگان دیاں نظر آن دیاں نے۔ اور اگر پردے دا مذاق اوتھے سی، پردے دا مذاق ایتھے بھی ہے، اگر برقع اوتھے برا جانیا جاندا سی، برقع ایتھے بھی برا جانیا جاندا ہے۔ میں پوچھنا چاہنا
پھر الگ ملک کیوں بنایا؟ کس واسطے ملک بنایا؟ اگر پردے دا مذاق ہی اڑانا ہے، اگر غیرت دا جنازہ ہی نکلوانا ہے، پھر قربانیاں کیوں دیتی ہیں؟ آج مسلمان دی بہو بیٹی ملک پاکستان اندر بغیر دوپٹے تو شارٹ کٹ لباس اندر مغربی تہذیب اندر رنگی ہوئی، ملک بنا لیا اپنا لباس نہ بنا سکے، ملک بنا لیا اپنی تہذیب نہ بنا سکے۔ ایک ملک بنایا اچھی بات ہے، تہذیب بھی اپنی بنائیے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور تے جس نبی دا کلمہ پڑھیا او دی بھی گل سن لو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پردے دا اعلان کیتا کدوں؟ حضرت امام ابن کثیر رحمت اللہ کو گل میری سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ آج ذرا میں تھوڑیاں کوڑیاں گلاں کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ پردے دا حکم نازل ہویا کدوں؟ میرے پیغمبر نے پردے دا حکم دیتا۔ امام ابن کثیر لکھ دینے دن جا رہا سی، رات آ رہی سی، مغرب دی نماز تو بعد میرے پیغمبر نے صحابہ نو جمع کیتا اور جمع کر کے فرمایا اے میرے صحابہ، آسمان تو اللہ نے پردے دا حکم نازل کیتا ہے، فرمایا کل المؤمنین، فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔ میرے پیغمبر نے پردے دی ایت دا حکم پڑھ کے سنا دیتا۔ مغرب دی نماز تو بعد میرے پیغمبر پردے دا حکم ارشاد فرما رہے نے، صحابہ سن کے گھرے چلے گئے۔ اگر کوئی بھائی آیا ہے انہیں جا کے اپنی بہن نو دس دیتا، اگر کوئی خامد آیا ہے انہیں جا کے اپنی بیوی نو دس دیتا، اگر کوئی باپ آیا ہے انہیں جا کے اپنی بیٹی نو دس دیتا، ساریاں پیغام اگے پہنچا دیتے۔ لکھی ہے تفسیر ابن کثیر دی اندر، ساری رات مدینے وچ چراغ جلدے رہنے، ساری رات مدینے دے اندر لائٹاں جلدیاں رہیاں نے۔ صبح لوگاں پوچھے یار وجہ کیا ہے؟ ساری رات مدینے دے اندر چراغ کا تو جلدے رہنے۔ دسیا گیا مغرب تو بعد مسلماناں دیاں عورتاں لئی پردے دا حکم نازل ہویا تے عورتاں کول وڈیاں چادراں موجود نہیں سن۔ مسلماناں دیاں عورتاں اپنے گھراں وچ دیوے بال کے تے کپڑاں دے ٹوٹے تے ٹاکیاں لیراں کٹھیاں کر کے سی کر کے وڈیاں چادراں ساری رات بنا دیاں رہیاں نے۔ مدینے دیاں عورتاں نے تہیا کر لیا سی آج صبح دا سورج چڑھے گا، صبح دے وقت گھروں قدم باہر رکھنے، اللہ تے اللہ دے رسول دی من کے پردہ کر کے باہر نکلنا ہے۔ پردہ کرم تو بغیر کوئی مسلمان عورت باہر نہیں نکلی سی۔ میرے پیغمبر نے دسیا صحابہ نو، صحابہ دسیا اپنیاں بیٹیاں نو، صحابہ دسیا اپنیاں بیویاں نو، صحابہ دسیا اپنیاں بہناں نو۔ آج بھی پڑھا آئے ہو پیغام دیو خجا کے اپنیاں بہناں نو، آج بھی خامد آئے ہو پیغام دیو خجا کے اپنیاں بیویاں نو، آج بھی بیٹے آئے ہو پیغام دیو خجا کے اپنیاں ماما نو۔ حضرات سی وقار ہر بندہ کہندا ہے ملک خراب ہے، ملک خراب ہے، ملک کدوں صحیح ہوئے گا؟ جدوں میں اپنے آپ نو پورا پاکستان سمجھاں گا، میں سر دے بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک اپنے وجود نو پاکستان سمجھاں۔ میرا وجود پاکستان ہے۔ اے جننے بندے بیٹھے نے سارے پاکستان بیٹھے نے، 100 بیٹھا ہے 100 پاکستان ہے، 200 بیٹھا ہے 200 پاکستان ہے، 400 بیٹھا ہے 400 پاکستان ہے، 1000 بیٹھا ہے 1000 پاکستان ہے۔ اس ملک نو درست کرنے اپنے آپ نو درست کر لو۔ جدو سر دے بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک تو اپنے پورے جسم نو درست کرے گا، سمجھ لئی تو پاکستان نو درست کر لیا۔ ہر شخص اپنے آپ نو پاکستان سمجھے۔ پاکستان تے اسلام نافذ کرنا کندھا تے کرنا ہے، کندھا تے ہویا پیا ویکھ لو۔
कंधा ते आयतां लिखियां जी बाहर भी जाके पूरे पाकिस्तान दियां कंधां ते इस्लाम नाफज कर दिता सी हर कंध ते आयत लिखी है इमारतां ते नाफज करना ते इमारतां ते भी कलमे लिखे पे ने पहाड़ा ते करना ते जाओ मोटरवे ते पहाड़ा ते भी बड़ियां दीनी गल्लां लिखियां पईयां ने इस मुल्क दियां दीवारां ते नाफज नहीं करना नाफज करना ते अपने जिस्म ते करना मुल्क उदों तरक्की करेगा जदों असीं आप अपने पूरे जिस्म ते इस्लाम नाफज करां अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना खदरात ते जी वकार गौर कर दे जाना दराओ मैं जिन्ना बातों का जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल सुनते चले जाना फरमाया फ़अलम अन्नहु ला इलाहा इल्लल्लाह वस्तगफिर लिज़ंबिका वलिल मुमिनीन वल मुमिनात अल्लाहु अकबर अल्लाह थोड़ा जा और अगे चलिए हजरात ज़ी वकार मुल्क क्यों बनाया गया ताकि मुसलमाना दियां बेटियां महफूज रह सकन ताकि मुसलमाना दियां बहुआं महफूज रह सकन ताकि मेरी तेरी बेटी महफूज रह सके अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना दरा हजरात ज़ी वकार गौर कर दे जाना दरा मैं किताब अंदर वाकया पढ़ रहा सा मैं हैरान हो गया मेरा जिस्म कम गया वाकया सुन के पढ़ के अल्लाह राइटर लिखदा है जदों जनाब पाकिस्तान ते हिंदुस्तान अलग अलग होया लोग वारे ने पाकिस्तान वाल दरारे ने अपने मुल्क अंदर अल्लाह अकबर अल्लाह एक जगह ते हिंदुओं ने हमला कर दिता मुसलमानों के उत्ते एक बच्ची है 16 साल बच्ची जिन्हें सीने दे नाल कुरान पाक लगाया होया है उस जनाब बख्तान पकड़िया कुरान दे औराक फाड़ के जमीन ते कुरान दे औराक बिछा के उत्ते बच्ची नूं लिटा के तुदी इज्जत नाल खेलिया गया ओदी इस्मत दरी की गई और जनाब ओदी इज्जत नूं लुटिया गया वीर जी मैं पूछना चाहना वा मैं सवाल करना चाहना वा जाना ते तां दित्तियां सन ताकि बेटियां महफूज रह सकन जाना ते तां दित्तियां सन ताकि मेरियां तेरियां बहु बेटियां महफूज रह सकन मुल्क वखरा बना के जाना कुर्बान करके ते अखबार ते खबरां लिखियां ने किते कसूर दी ज़ैनब दी इज्जत लुटी जा रही है किते किसी औरत दी इज्जत दा जनाजा निकलिया जा रही है किते 8 साल बच्ची दे नाल 7 बंदे दरिंदगी करते नजर आते ने किते डेरा इस्माइल खान दे अंदर एक बिनते हब्बा नूं बरहना करके पूरा इलाका फिरा जांदा है वो इज्जतां ते बचाण लई मुल्क बनाया ते जे मुल्क बना के भी इज्जतां लुटाणियां ने तां दस मुल्क किस वास्ते बनाया जे असी अलग हो के भी अपने अखलाक ना बदल सके जे असी वखरे हो के भी अपने अखलाक ना बदल सके असी कहंदे सां केड़ी करारदाद पेश की गई दसो ना वो करारदाद कादी है नजरिया पाकिस्तान क्या है तो कौमी नजरिया दा माना क्या है ये है माना है जी असी वखरे रवांगे ये वखरे रवांगे असी गाय नूं ज़िबा करने एक गाय दा पेशाब पींदे ते पूजा करदे ने असी किवें इन्हां दे नाल रल के रह सकने आ साडियां नस्लां इन्हां दे नाल तबाह हो जाणगियां साडे बच्चियां दे अंदर हिंदुइज़म आ जाएगा साडियां कौमां विच हिंदुइज़म आ जाएगा लिहाजा असीं इन्हां दे नाल नहीं रहना वखरे हो गए लेकिन हिंदुइज़म फिर भी साडे अंदर साडे मुंडियां दे डायलॉग उन्हां वाले साडे बच्चियां दी वज़ाकत उन्हां वालियां साडे घरां दे विच गाने उन्हां दे चलदे पे ने कादी आजादी चुकी फिरने हाँ की आजाद है न तेरे बच्चे आजाद ने और न तेरिया बेटियां आजाद ने तेरे कोल तहजीब अज उथों दी है तेरे कोल तमद्दन उथों दा है तेरी गैरत किथे चली गई शर्म किथे चला गया हयात ते बरम दा जनाजा निकल चुकिया है मैं पूछना चाहना सवाल करना चाहना और जदों तेरे कोल तहजीब अपनी नहीं तमद्दन अपना नहीं अज साडा नौजवान गाने उन्हां ते गांदा है कटिंग उन्हां वाली करवांदा है लिबास उन्हां वाला पहनदा है अज दी औरत अपने जिस्म ते लिबास भी उन्हां वाला पसंद करती है अज दा नौजवान अपने बेडरूम के अंदर तस्वीर इंडिया दी कंजरी दी पसंद करता है अज दा शॉपिंग सेंटर वाला अपनी दुकान ते फोटो इंडिया दी कंजरी दी लटकांदा है और तू अज भी गुलाम है आजाद तू कित्थों हो गया
اسی اج بھی غلام ہاں. جاؤ بازاراں چ ویکھو فوٹو اج بھی انڈیا دیاں کنجریاں دیاں لگیاں. کوئی جتیاں دی دکان بنائی بیٹھا ہے وہ بھی فوٹو کنجری دی لائی بیٹھا ہے. کوئی کپڑے دی دکان پائی بیٹھا ہے وہ بھی فوٹو انڈیا دی کنجری دی لائی بیٹھا ہے. آزاد کتھے تو غلام ہے. تیرے دماغ غلام ہے, تیرا دل غلام ہے, تیریاں نسلاں غلام ہوئیاں پئیاں. اتنی دیر تک اپنا اخلاق نہیں بدلو گے آزاد کیویں ہوو گے؟ اللہ کو اکبر. اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. فرمایا فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ. جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ, ویسے تے میرے پیغمبر نے اپنی ساری زندگی دے اندر ساری زندگی نبی پاک نے کلمے دی تبلیغ کی تھی, لوکاں نوں توحید سنائی. لیکن میرے پیغمبر دی زندگی دے 3 موقع, 3 موقعوں تے نبی پاک نے کلمہ پڑھیا. پہلا موقع جدو آپ نے نبوت دی تبلیغ دا آغاز کیتا, کوہ صفا تے کھلو کے کی آکھیا قولوا لا الہ الا اللہ. تے جدو آپ دی زندگی دا اختتام ہویا, آپ دنیا تو تشریف لے کے جان لگے, ادو بھی آپ بار بار زبان چو پڑھ دے سن لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اور فرمایا لکنو موتاکم لا الہ الا اللہ. آپ دے دنیا تو جان والوں تلقین کریا کرو کہ دنیا تو جاندے جاندے لا الہ الا اللہ پڑھیا کرن. 2 موقع تے تیسرا موقع مکہ فتح ہویا. میرے پیغمبر مدینیوں آئے مکے وال, مکہ فتح کیتا, مکہ آزاد کیتا. کافراں کو مکہ آزادی ملی کہ نہ ملی؟ بولو آزادی ملی. تے نبی پاک نے آزادی دا خطبہ کتھوں شروع کیتا؟ آزادی دا, مکے دی آزادی دا خطبہ لکھیا بخاری اندر. نبی پاک علیہ السلام خانہ کعبہ دے اندر داخل ہوئے, مکہ فتح ہو گیا. میرے پیغمبر فاتحہ نامداد نال مکہ مکرمہ دے اندر داخل ہو گیا, مکے نو آزادی ملی. تے میرے پیغمبر خانہ کعبہ دے اندر چلے گئے. تے میرے پیغمبر نے خانہ کعبہ دے اندر جا کے آزادی تو بعد کی کیتا؟ میرے پیغمبر نے ویکھیا خانہ کعبہ دے وچ کئی بت موجود نے. حضرت ابراہیم دی شکل دا بت بھی انہاں بنایا, سیدہ مریم دی شکل دا بت بھی انہاں نے بنایا. تے میرے پیغمبر چلے گیا اس بیت اللہ دی اندر, خانہ کعبہ دی اندر. اینج میرے پیغمبر چھڑی دا اشارہ کر دینے, نبی پاک دے ہاتھ اندر چھڑی گئے, اینج بت وال اشارہ کر دینے, نالے زبان چو پڑھ دینے جا الحق و زہق الباطل. بت زمین تے گر جاندہ ہے. پھر دوسرے وال جا الحق و زہق الباطل, بت زمین تے گر جاندہ ہے. پھر تیسرے وال جا الحق و زہق الباطل. 360 بت میرے پیغمبر نے خانہ کعبہ دے وچوں گرائے. سارے بت گرا کے تے میرے پیغمبر بار تشریف لے کر کے آئے. خانہ کعبہ دے دروازے دے اندر میرے پیغمبر نے اپنے 2 ہاتھ انج کر کے چگاٹ تے دہلیز تے اوتے رکھ دیتے. تے میرے پیغمبر خطبہ شروع کر لگے نے, آزادی دا خطبہ, فتح مکہ, مکے دی آزادی دا خطبہ. میرے پیغمبر نے کتھوں شروع کیتا؟ حالانکہ میرے پیغمبر اکثر خطبہ تو شروع کریا کر دے سن الحمدللہ نحمدہ, یا نحمدہ تو شروع کیتا, یا الحمدللہ تو شروع کیتا, یا ان الحمدہ تو شروع کیتا. لیکن اج جدو آزادی دا خطبہ میرے پیغمبر شروع کر لگے تے میرے پیغمبر نے خطبہ تو شروع کیتا. فرمایا لا الہ لا الہ. میرے پیغمبر نے مکے دے آزادی دے موقع تے بیت اللہ دی دہلیز تے ہاتھ رکھ کے فرمایا لا الہ. لا تو ٹوٹ گیا, مانا بنیا لا الہ
الا اللہ منات دے ٹکڑے ہو گئے منات کچھ نہیں کر سکتا کون کرن والا لا الہ الا اللہ عزا نو ٹکڑے کر کے ڈیگ دیتا فرمایا عزا مشکل کشا نہیں کون مشکل کشا لا الہ الا اللہ لا خطبہ آزادی ہے میرے پیغمبر دی آزادی دا خطبہ مکے دی آزادی دا خطبہ کل میرے پیغمبر نے فتح مکہ تے پڑھیا لا الہ الا اللہ پھر اس ملک دی بنیاد تے پڑھیا گیا لا الہ الا اللہ اوتھے تے شرک دے سارے اڈے بند ہو گئے لیکن بڑے افسوس دی نال اج ملک تے وکھرا بنا لیے پر کلومیٹر تے مشکل کشا بھی بڑے نے حاجت روا بھی بڑے نے میں کسے دا دل نہیں دکھانا چاہتا میں کسے دی پگڑی نہیں اچھالنا چاہتا میں کسے دا گربان نہیں جوڑنا چاہتا پیر جی جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر تے سجدے دا معنی کیا ہے جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر تے جا کے جھکن دا معنی کیا ہے اگر کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر والے تو پتر منگن دا معنی کیا ہے جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو فلاں درخت تے تاگا بن بچہ ہو جائے گا فلاں قبر تے ککڑ دے بچہ ہو جائے گا فلاں پیر کڑو توید لے بچہ ہو جائے گا اور جے سب کو جئی کرنا سی پھر ملک آزاد کیوں کیتا میرے پیغمبر نے فتح مکہ دے موقع تے لا الہ الا اللہ پڑھ کے دس دیتا لا الہ الا اللہ دا قانون جتھے ہوئے گا اتھے لات نہیں ہوئے گا اتھے منات نہیں ہوئے گا اتھے عزا نہیں ہوئے گا اتھے حبل نہیں ہوئے گا اتھے اللہ تو علاوہ کو پتر دین والا نہیں ہوئے گا اللہ تو علاوہ کو مشکل کشا نہیں ہوئے گا اللہ تو علاوہ کو بگڑی بڑھان والا نہیں ہوئے گا لا الہ الا اللہ مشکل کشا بھی اللہ گج کے بولو حاجت روا بھی مانا کیا ہے لا الہ الا اللہ دا میں اگر لا الہ الا اللہ بیان اس ملک چ نہ کراں تے کتھے کراں اس ملک چ بیان کرنا لا الہ الا اللہ میرا حق ہے میرے بٹیاں دی قربانی ہے میرے بٹیاں دی قربانی میرے بڑیاں دی قربانی جماعتی طور تے بھی ذاتی طور تے بھی ذاتی طور تے تو آٹے چو کنے جڑے ہندوستان چوٹ کے اتھے آئے میرے والد محترم خود ہندوستان چو ہجرت کر کے آئے سن آج بھی سانو ہجرت دے واقعات سنا دیں ذاتی طور تے ساڑی قربانی اور جماعتی طور تے مولانا میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ تحریک آزادی جمدر مین کردار سے ہونا دا مولانا محمد رفیق پسروری رحمت اللہ علیہ پچھلے دنوں دے اندر انہاں دے بیٹے نو تحریک آزادی دا باقاعدہ ایوارڈ دیتا گیا مولانا شفیق خان پسروری میں کلمے کیوں نہ بیان کراں جس بنیاد تے ملک بنے ہیں وہ لا الہ الا اللہ جے میں اتھے نہیں بیان کرنا تے کتھے بیان کرنا جے اتھے نہیں نافذ کرنا تے کتھے کرنا ہے جے اتھے نہیں سمجھنا تے کتھے سمجھنا ہے جے اینا نہیں سمجھنا تے کنا سمجھنا ہے میرے پیغمبر نے فتح مکہ فتح کر کے فرمایا لا الہ الا اللہ اور دوسری بات میرے پیغمبر کھڑے سن اور میرے پیغمبر نے اپنے قدمہ والے اشارہ کیتا فرمایا مکے دے لوگوں سن لو آج میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام زمانہ جہلیت دے رواج اپنے پیراں تھلے روند دا پیا ہاں جہلیت دے تمام رواج میرے پیغمبر نے اپنے پیراں تھلے روندے آزادی دے موقع تے ساریاں جہالتاں مکائیاں ایتھے ساریاں جہالتاں موجود نے کیڑی کیڑی جہالت دا ذکر کریے کیڑی کیڑی گل تیرے سامنے رکھیے قربانی دے موقع دے میں نے ایک بندہ کہنے لگا اے جی مولوی صاحب یہ 7 بندیاں دے جو حصہ ہوندا گاں دے وچ تے پھر 7 بندے سارے بندیاں دا ہاتھ لوانا پیندا ہے نا ہر بندہ ہاتھ لائے چھری نو ایک بندہ پہلے چھری نو نے جی ساڈے تے مسئلہ یہ چلدا ہے پہلے چھری نو ہاتھ لاؤندے نے بندے پھر جانور نو لاؤندے نے پھر دوجا آن کے لاوندا پھر تیجا چوتھا یہ سارے انج کردے نے تے پھر اسی ذبح کرنے میں بھی کمال ہے نہ قرآن چ لکھیا نہ حدیث لکھیا ہے بھی سارے چھری نو ہاتھ لاؤ
پھر جانور نو بھی آ کے ہاتھ لاؤ، پھر ذبح کرو۔ کیڑی کیڑی جہالت تیرے سامنے رکھی جائے، یہ جہالت نہیں تو اور کیا ہے، یہ ظلم نہیں تو اور کیا ہے کہ دلہن دے سر تے دوپٹہ نہیں ہوندا، قرآن ہوندا ہے۔ دلہن دے سر تے دوپٹہ نہیں ہوندا، کی ہوندا ہے؟ قرآن ہوندا ہے۔ ایس تیرے ملک اندر جے اے بھی رواج تے جہلی جہالت چل دی پئی ہے، کئیاں عورتاں دا معاذ اللہ نکاح ہی قرآن نہ پڑھا دیتا جاندا، اے دا نکاح قرآن نہ، یہ کیا ہے؟ ملک وکھرا لے لیا، نہ جہالتاں مکیاں، نہ سی اپنے دماغ آزاد کر سکے، نہ اپنے آپ نو آزاد کر سکے۔ اللہ دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے، اس ملک نو اللہ دی امانت سمجھو، اس ملک نو اللہ دی نعمت سمجھو، اور اس نعمت دا ناجائز فائدہ نہ اٹھاؤ۔ اپنے دل آزاد کرواؤ ہندوؤں تو، اپنے دماغ آزاد کرواؤ ہندوؤں تو، اپنی سوچ تفکر تدبر سب کچھ آزاد کرواؤ ہندوؤں تو، تاکہ آن والیاں ساڑیاں نسلاں سدھر سکن، ساڑیاں آن والیاں نسلاں دی زبان تے کلمہ توحید ہوئے، انڈیا دی کنجری دا گانا نہ ہوئے۔ فرمایا فَعَلَمَ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ فَعَلَمَ أَنَّهُ، یہ دل دا دکھڑا ہے، یہ میں تواڈے سامنے رکھیا ہے، یہ دل دا ایڈا وڈا دکھڑا ہے کہ وقت مک گیا ہے، لیکن دکھڑا ہجے شروع ہی نہیں ہویا، ہجے تے میں غور ہی نہیں کیتا۔ بہت ساریاں گلاں کرنا چاہندا ساں تواڈے نال آزادی دے حوالے دے نال، لیکن میرے محترم دایو گلاں ساریاں بچے رہ گئیاں۔ میں آخری بات ایکو بات پلے نال بن کے لے جاؤ، اللہ دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے۔ اللہ کل ایک بابا پرسوں ایک بابا ملیا، میں نے کہنے لگا جی مولوی ساری خراب نے، مولوی ساری پیڑے نے، مولویاں دے مگر نہیں لگنا چاہیے، فلانا مولوی جی کہندا، فلانا مولوی جی کہندا کہ دی منیے کہ دی نہ منیے۔ میں کہا بابا میں ایک گل تیرے نال کرنا چاہنا وا، تینوں کنے آکھیا مولویاں دے مگر لگ، کتے نہیں لکھیا قرآن اندر کہ مولویاں دے مگر لگنا چاہیے، رہنمائی لینی چاہیے۔ تے رہنمائی دا معنی کی ہوندا ہے؟ یعنی راہ پوچھنا چاہیے۔ ایک بندہ راہ تے تریا جاندا ہے، اونوں رہنما چاہیے جڑا نوں راہ دسے۔ راہ پوچھو ساڈے کولوں، اے نہ آکھو تسی اسی بیٹھ جانے ہاں ساڈے حصے دا بھی سفر تسی کر لو، انج نہیں ہوندا۔ رہنما دا مطلب ہوندا ہے راہ دسنا، رہنما دا مطلب یہ نہیں ہوندا میرے حصے دا بھی سفر تسی کر لو۔ اسی تیرے مولویاں نو رہنما نہیں بنایا، اسی مولویاں نو آکھیا ساڈے حصے دا سفر بھی تسی کر لو، ساڈے حصے دیاں نیکیاں بھی تسی کر لو۔ تسی قرآن پڑھی جاؤ تے پڑھ پڑھ کے سانو بخشی جاؤ۔ کوئی کہندا میں 500 قرآن بخش دیتا ہے، بھائی جناب اے رولا نہیں بن جاتا۔ شاہ میں بندیاں نو ویکھیا جی ہاں جی میرے قرآن کنے، قرآن جی کنے، قرآن کٹھے ہو رہے نے کنے، میرے جناب میرے بلوں آمدے ایک قرآن لکھ لاؤ، میرے بلوں جی 15 سپارے لکھ لاؤ، میرے بلوں 20 سپارے لکھ لاؤ۔ اللہ دے بندیو میں پوچھنا چاہنا وا، ایک چولاں دی پلیٹ تے قرآن دے 10 سپارے کون دیندا ہے؟ ایک قرآن ایڈا ہلکا ہو گیا ہے، انہاں قرآن دی قیمت تسی کٹ کر دیتی ہے کہ چولاں دی ایک پلیٹ تے 10 سپارے دے دیتے، پڑھے ہوئے تے پویں نہ پڑھے ہوئے نیکیاں میں کراں، میں ایک پلیٹ تے اپنیاں نیکیاں تینوں دیواں، میں کیوں دیواں؟ مینوں تے آپ نو نیکیاں دی ضرورت ہے۔ نکلو جہالت دے وچوں، اللہ دا واسطہ نکل جاؤ، اللہ دا واسطہ نکل جاؤ۔ میں نہیں کہندا میرے پیچھے لگو، میں نہیں کہندا میرے برگو علماء دے مگر لگو، میں کہنا ساڈے کولوں رہنمائی لیا کرو، ساڈے کولوں پوچھیا کرو، پڑھیا سفر آپ کریا کرو، سفر آپ جنت دے راہ تے آپ ٹریا کرو، تے جتھوں راہ دی سمجھ نہ وے ساڈے کولوں پوچھ لیا کرو۔ اسی کہنے مولوی جی تسی سفر کیتی جاؤ سانو بیٹھے رہن دو، انج نہیں، میرے کولوں راہ پوچھ لو، پر سفر تسی آپ کرنا ہے، قرآن تسی آپ پڑھنا ہے، قرآن دا ترجمہ تسی آپ پڑھنا ہے، میرے نبی دی حدیث تسی آپ پڑھنی ہے، حدیث دا ترجمہ تسی آپ پڑھنا ہے۔ آئیے قرآن والے
आइए मेरे पैगंबर दे सच्चे फरमान वाल अल्लाह अल्लाह आमन ल कुरान दा कहना ओ जे तू जन्नत विच कर लेना ओ छाडी रस्म रवाज तमामी कर नबी दी कबूल गुलामी तैनू होरा भी देन सलामी पाले सुन्नत वाला कहना आमन ल कुरान दा कहना अजे तू जन्नत विच कर देना मेरे और तुसां दे पीर मुर्शद जनाब दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान कुरान फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अर रहमान अल्लमल कुरान खलक़ल इंसान अल्लमहुल बयान अश्शम्सु वल क़मरु बिहुस्बान वल नज्मु वश्शजरु यस्जुदान वस्समाअ रफ़अहा ववज़अल मीज़ान अल्ला ततग़ौ फिल मीज़ान वअक़ीमुल वज़न बिल क़िस्ति वला तुख़सिरुल मीज़ान वल अर्ज़ वज़अहा लिल अनाम फ़ीहा फ़ाकिहतुन वन नख़्लु ज़ातुल अकमाम वल हब्बु ज़ुल अस्फ़ि वर्रैहान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फ़अलम अन्नहु ला इलाहा इल्लल्लाह वास्तग़फिर लिज़ंबिक वलिलमुमिनीन वल्मुमिनात वल्लाहु यअलमु मुतक़ल्लबकुम वमस्वाकुम व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।